پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ اج مقبوضہ جموں کشمیر میں یوم سیاہ منایا جا رہا ہے۔ 5 اگست 2019 دے غیر قانونی اقدامات سن بھارت کو دنیا دے سامنے ایک ظالم اور جابر دے طور دے اتے بے نقاب کیتا ہے اور یہ دیہڑا کشمیریاں دے واسطے یوم سیاہ ہے۔ یوم استحصال جدوجہد کرنے والے کشمیریاں دے نال اظہار یکجہتی دا دیہڑا ہے۔ یوم استحصال بھارت کو یہ آخنے دا دیہڑا ہے کہ کشمیر دے لوگ آزادی حاصل کرنے تک آرام دے نال کسی بھی صورت وچ نہ آج سن۔ یوم استحصال بھارت کو یاد دلانے دا دیہڑا ہے کہ اس دے 5 اگست دے غیر قانونی اقدامات کے ذریعے کشمیر دی متنازع حیثیت کو کسی بھی صورت وچ بٹایا نہیں جا سکتا۔ یوم استحصال دا مقصد کشمیری عوام دی شناخت کے خلاف بھارت کی سازشاں کو دنیا دے سامنے بے نقاب کرنا ہے۔ یوم استحصال بھارت کو واضح طور دے اتے یہ پیغام دینا ہے کہ پاکستان کشمیریاں کو ان دی جدوجہد وچ کلا کسی بھی صورت وچ نہیں چھوڑ سکتا، چاہے جو کچھ بھی ہو جائے۔ یوم استحصال بھارت اور دنیا کو یہ آخنے دا دیہڑا ہے کہ جد کشمیر دی گل آندی ہے تو پاکستان ہر سطح دے اتے کشمیریاں دے نال کھلوتا دا ہے۔ اسی واسطے اس دیہڑے کو پاکستان آزاد کشمیر اور دنیا پار وچ کشمیری یوم استحصال کشمیر دے طور دے اتے منا رہے ہیں۔ بھارت کی 5 اگست 2019 دی غیر قانونی کاروائیاں کشمیریاں دی شناخت دے اتے بہت بڑا حملہ ہے، لیکن کشمیریاں سن بھی یہ عہد کیتا ہے کہ اساں اپنی شناخت اور اپنی آزادی دے واسطے ہر ایک قربانی دینے دے واسطے تیار ہیں۔ مودی حکومت دے 5 اگست دے اقدامات کشمیر دے اتے اقوام متحدہ دی قرارداداں دی بھی سراسر خلاف ورزی ہے۔ کشمیری اپنے مادر وطن دے اتے بھارتی غیر قانونی قبضے کو مکمل طور دے اتے ٹھلاندے ہیں اور ثابت قدمی دے نال اپنے حق دے واسطے ڈٹے ہوئے ہیں۔